ناظرین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں پنجابی نعت گو شاعر محمد جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی علیہ رحمت دا شاگرد، تہاڈے نال مخاطب ہاں۔ میں اج دو شعر کالے رنگ دے حوالے دے نال اک فرمائش تے پڑھ رہیا۔ اوہ فرمائش کیتی میرے دوست، میرے بہت عزیز، میرے دل دے بڑے قریب جناب محمد طاہر صاحب دی فرمائش دے اتے، رانا محمد طاہر صاحب دی فرمائش دے اتے میں ایہہ شعر پیش کر رہیا۔ سماعت فرماؤ۔ کالے رنگ نال کریا کر پیار یارا، کالے رنگ نال کریا کر پیار یارا، کالا رنگ پسند سرکار دی اے۔ کالے رنگ دا عاشق بلال حبشی، بڑی شان اچی عاشق زار دی اے۔ کملی والے دی کملی دا رنگ کالا، کملی والے دی کملی دا رنگ کالا، نسبت پاک نبی تاجدار دی اے۔ کالے حرف جمیل قرآن دے سب، کالے حرف جمیل قرآن دے سب، سطر سطر جس دی چمکاں ماردی اے۔ کالے حرف جمیل قرآن دے سب، سطر سطر جس دی چمکاں ماردی اے۔ خانے کعبے دا پاک غلاف کالا، خانے کعبے دا پاک غلاف کالا، دسدا شان رب کردگار دی اے۔ خانے کعبے دا پاک غلاف کالا، دسدا شان رب کردگار دی اے۔ کالا پاک عمامہ حضور دا اے، سنت پاک نبی مختار دی اے۔ کملی والے دی زلف سیاہ کالی، چمک سورج توں ودھ کے ماردی اے۔ کملی والے دی، کملی والے دی، کملی والے دی زلف سیاہ کالی، چمک سورج توں ودھ کے ماردی اے۔ کالا رنگ پسند جمیل رب نوں، کالا رنگ، کالا رنگ، کالا رنگ پسند جمیل رب نوں، کالی کملی خدا دے یار دی اے۔ کالا رنگ، کالا رنگ پسند جمیل رب نوں، کالی کملی خدا دے یار دی اے۔ اللہ حافظ۔